الرحمن الرحیم حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم اللہم انی اسألک بحق الحسین وجدہ وابیہ وامہ واخیہ والائمۃ من ذریتہ ان تصلی علی محمد وآل محمد یا بقیت اللہ یا طالب بدم المقتول بکربلا علی جل صلوات عزاداران امام حسین آج 8 محرم دی رات مختصر جائیں وقت واسطے تھوڑی توجہ دا طالباں آج دی اے مخصوص مجلس جی میں تو سب بہتر جان دے ہو سارے جد اعلیٰ سارے مرشد سارے محسن سرکار سید امیر حیدر بخاری ابن پیر حاجی امام بخاری انہوں نے نانال منصوب ہے انہوں نے احسانات دا تذکرہ کرن دی کوشش کرنے ہیں جو انہوں اسارے تے کیتے وہ کہ جی میں حق بن دے انہیں ذکر نہیں ہو سکتا نہ انہیں خدمات دا انہیں تذکرہ ہو سکتے لیکن اپنی ہمت مطابق اپنی فہم و فراست مطابق اپنی ادراک مطابق سرکار امیر حیدر بخاری اور انہوں نے آبا و اجداد اور انہوں نے اولاد صالحین دا مختصر جیاں تذکرہ ہر سال تھوڑی خدمتی پیش کرنے ہیں تے ہون بھی تھوڑی خدمتی حاضر ہیں ہندوستان ایک ایسا خطہ ہے کہ عرب کو بہت دور ہون دے باوجود ہندوستان دا ذکر دور رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم دے دوران بھی ہونا رہیا اور بعض روایات دے مطابق سرکار نے کچھ صحابہ کو تبلیغ دی غرض نال ہندوستان بھیجا بھی ہے بالخصوص کربلا دے واقعے دے وچ اوویلے بھی ہندوستان دا ذکر ضرور آندے جداں کربلا دو سفر کریں دے ہوئے مظلوم کربلا امام حسین علیہ السلام جنہ کربلا کو کچھ منازل اجاں پرے ہن تک جبل ذو جسم دے مقام دے جے کو تاریخی منزل شراف بھی آکھا ویندے جنہ حر ابن یزید ریاہی نے ابن زیاد دے حکم تے مولا دا رستہ روکا تو اس واقعے دے بھی ہندوستان دا ذکر لازمن آندے کہ مولا جدہ فرمایا کہ اے حر اہل کوفہ میں کو دعوت دے کے صدا ہائی میں انہاں دی دعوت تے آیا ہوں اور تاریخی مختلف روایات مل دیں جن دے وچ اے ذکر ہے اہل علم حضرات بیٹھے کہ مولا فرمایا کہ یا تم میں کو اینے قافلے سمیت جینے میں اپنی مرضی نال بندہ پیا اینے میں کو کوفے پہنچن دے جی میں تو سب بہتر جان دے ہو کہ ہور انکار کیتا اور آکھا کہ اگر کوفے ویسے ہو تو این صورت ہی ویسے ہو جدہ میں تھا کو قید کر کے ان ویسے مولا نے مختلف راستے جڑے منگے ہیں ان بھی مولا یمن دے پاسے ونجن دا قصد بھی ظاہر کیتا ہے مگر ہر نے انکار کیتا ہے تو اس دے بعد مولا فرمایا ہے کہ میں ہندوستان ونجنا چاہنا میں کو رستہ دے دو ہر اس رستے دا بھی انکار کیتا ہے ہندوستان جس وقت امام حسین علیہ السلام دا دور ہے اویں تا ہر دور تے ہر زمانہ امام حسین علیہ السلام دے لیکن جس وقت واقعہ کربلا پیش کیا ہے اویں لے جیڑا ہندوستان ہے جے کو عرب لوگ ہند آدھے ہیں او آج دے جنوبی ایشیا کو ہند آدھے ہیں اور موجودہ دور دنیا دے نقشے تے 7 ملک ہن جنہاں کو اون ویلے ہند آکھا ویندا یو ہن ایک ملک نہیں
وہ پاکستان سمیت 7 ملک جنہاں کو ہند آکھا ویندا. تو عرض کرنے کا مقصد ہے، اس تمہید کا مقصد ہے کہ ایک کوئی خوش قسمت سرزمین ہے جن کا ذکر حضور سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور کو گھن کے تے مظلوم کربلا دے واقعہ کربلا دے وچی ہند دا ذکر ہوندا ہے. معلوم تاریخ کے مطابق اور بالخصوص سادے بزرگان دی روایات دے مطابق کیونکہ تاریخ جڑی ہے وہ ہر طبقہ لکھیں گے. اسلام دی تاریخ مسلمانہ بھی لکھی اور غیر مسلم لوگاں بھی لکھی. اہل تشیع امامیہ مورخین بھی لکھی اور اہل سنت مورخین بھی تمام تاریخ اسلام لکھی جن دے وچ اہل بیت دے ذکر بھی شامل ہیں. لیکن اساں صرف اور صرف مورخین دی روایات تے ہی انحصار نہیں کریں دے، بلکہ سارے کل سینہ بسینہ اور پشت در پشت او خاندانی روایات جنہاں دے اساں اج امین کھڑے ہیں اور اساں انہاں روایات کو آمن علیہ نسلج منتقل کرنا ہے. اور سارے نزدیک کو کہیں بھی کتابی تحریر تو زیادہ معتبر ہے، زیادہ مستند ہے. تا این سرزمین ہند تے خاندان اہل بیت چوں آمن علی سب تو پہلی جو عظیم ہستی ہے زوجہ جناب مسلم ابن عقیل علیہ السلام، جناب سیدہ رقیہ بنت امیر المومنین علی. وہ پہلی ہستی ہیں خاندان اہل بیت جو جنہاں سرزمین ہند تے قدم رکھا. انہوں نے علاوہ معلوم تاریخی دوجی ہستی خاندان اہل بیت چوں جیڑی ہند دی سرزمین تے تشریف گھن ہے، اور اے بھی خوش قسمتی ہے سارے ملک دی کہ اس وقت دا جیڑا ہند ہے تے بی بی دے قدم جیڑی زمین تے آئے وہ اج پاکستان ہی شامل ہے. لاہوری بی بی دا مزار ہے جب بی بی پاک دمن دا مزار رکھا ویندے. دوجی ہستی خاندان اہل بیت چو جیڑی ہند پہنچی، اے بھی خوش قسمتی ہے کہ انہوں دے قدم بھی جیڑی زمین تے آئے وہ زمینی اج پاکستان ہی شامل ہے. حالانکہ میں عرض کیتا ہے کہ اون ویلے دا ہند 7 ملکیں تقسیم ہے. اور وہ دوجی ہستی کون ہے؟ جناب پاک بی بی رقیہ سلام اللہ علیہ دے بعد وہ ہند جنہاں کو تساں سید عبداللہ شاہ غازی دے نانال جان لے ہو، جنہاں دا مزار مبارک کراچی ساحل سمندر دے واقع ہے. اور یہ ملک دے لوگ اور بالخصوص اس خطے دے سندھ دے اور کراچی دے واسی اس گل تے ایمان اور یقین رکھ دیں کہ جب تک سرکار عبداللہ شاہ غازی دا مزار مبارک موجود ہے سمندر دا پانی کدیں کراچی داخل نہیں ہو سکتا. اور انہاں دا تعارف کیا ہے؟ یہ تعارف بہت قریب دی یہ ہستی ہیں. امام حسن دے ایک فرزند جناب حسن مسنہ، جناب حسن مسنہ دے فرزند سید عبداللہ المحض. جناب عبداللہ المحض دے فرزند ہیں سید محمد نفس زکیہ، اور سید محمد نفس زکیہ دے فرزند ہیں سید عبداللہ اشتر، اور وہ عبداللہ اشتر ایو عبداللہ شاہ غازی ہے. رشتے دے وچ جناب امام جعفر صادق علیہ السلام نے چچا زاد. تھوڑے ملکی جی اتنی عظیم ہستی ہے کہ جنہاں دا مکمل تعارف شاید کچھ لوگاں دے علمی چوسی کچھ دے نہ ہو سے. اے عبداللہ شاہ غازی در اصل سید عبداللہ اشتر ابن سید محمد نفس زکیہ ابن عبداللہ محض ابن حسن مسنہ ابن امام حسن مجتبہ، امام جعفر صادق علیہ السلام دے چچا زاد. ٹھیک ہے. تو یہ دوجی ہستی ہے خاندان اہل بیت یہ جڑے ایک ہیں. چونکہ میرا موضوع کچھ ہو رہے لیکن میں مختصر اے عرض کی تھی ونیا کہ پچھوں عربی جو لشکر آیا ہے شہزادے کو گرفتار کرن اس مقام تے جتھوں ہن کراچی جنگ تھی
جناب عبداللہ اشتر اس جنگی شہید تھا اور اے بھی تھوڑے علمی چھوئے کہ جتھا کراچی عبداللہ شاہ غازی دا مزار ہے اے سید عبداللہ اشتر دا جسم مبارک دفنے جیڑا لشکر عربی چوایا یوں سر نال گن گیا سر کونی تو انہیں اے دو ابتدائی معتبر ترین ہستیاں پاک بی بی اور جناب عبداللہ شاہ غازی انہوں نے بعد مختلف امامہ دی اولاد سادات عظام اتھا تشریف گھنے یعنی بھی اولاد امام موسیٰ کاظم دی شخصیات کاظمی سادات موسوی سادات باقی بھی جتنے قبائل سادات دے ہن آپ دی شیرازی جعفری ٹھیک ہے انہیں بڑیاں بڑی ہستیاں کاظمی سادات سید شاہ نظر دیوان جہاں ہستیاں آئیں ابتدائی دور انہوں نے علاوہ نقوی سادات جو سید صدر الدین باکھری وہی بہو ابتدائی دور آئے سکھری جنہاں دا مزار ہے چونکہ ایک تمہیدن انہاں بزرگاں دا ذکر آئی کہ یہ سرزمین ہند او خوش قسمت آئی یعنی وچ خاندان اہل بیت دی شخصیات آئیاں بعد وچ امامہ پاکاں دی اولاد دی شخصیات ہندوستان دو رخ کریں گے تو چونکہ ذکر سرکار امیر حیدر بخاری دے ضمنی جاری ہے تو میں مختصراً اپنی گفتگو دا احاطہ کریں ہوئے اپنے نتیجے تے پہنچا کہ سارے مذہب امامیہ دے داہیں امام جناب امام علی نقی الہادی علیہ السلام مولا امام علی نقی علیہ السلام دے 4 فرزندان ہن امام حسن عسکری علیہ السلام اور انہوں نے 3 بھائی ہن انہوں بھائیاں جو جناب جعفر الزکی جنہاں دی اولادی چو اساں نقوی بخاری سادات ہیں چونکہ تساں بہتر جان دے ہو کہ امام علی نقی علیہ السلام کو سامرہ دے وچ قائد رکھا گیا آئی اتھائی ہی مولا کو زہر لیتی گئی اور اتھائی ہی مولا دفن ہو گئے تو انہوں نے بعد امام حسن عسکری علیہ السلام بھی اتھائی زندگی گزاری مختصر جی زندگی آئی او اتھائی گزاری زہر نال شہید ہے اور سامرہ چھی امام زمانہ علیہ السلام پردہ غیبت وچ لگے گئے تا امام حسن عسکری علیہ السلام دے بعد انہوں نے بھائی جناب جعفر الزکی او بھی سامرہ دے وچ رہے بزرگ انہاں گالی کو جان لیں لیکن آج دے مصروف دور بچوں تک یہ گالی پہنچانا بہت ضروری ہے تو نوجوان نسل سن دی بیٹھی بالخصوص انہوں کو تھوڑی دیر واسطے توجہ دی دعوت دے سا کہ جناب جعفر الزکی امام علی نقی اور امام حسن عسکری دے بعد سامرہ دے وچ زندگی گزاری اتھائی ہی فوت تھے اور اتھائی ہی دفن ہو گئے سامرہ دے وچ انہوں نے ابو جڑے فرزند ہیں سید علی اصغر سید علی اصغر او بھی سامرہ دے وچ انہاں زندگی گزاری اور سامرہ دے وچ ہی دفن ہو گئے بس ایندے بعد اتھوں اولاد امام علی نقی خصوصاً اولاد جناب جعفر الزکی نے ہجرت کی تھی لو پشتاں دے بعد کتھا ہجرت کی تھی سامرہ کل بغداد ہجرت کر گئے اتھا ونجن والی پہلی شخصیت سید عبداللہ ابو اشائم انہاں زندگی بغدادی گزاری اتھائی وفات ہوئی اتھائی دفن ہو گئے انہاں دے فرزند سید احمد ابو یوسف وہ بھی بغداد دے وچ رہے بابے دے بعد اور بغدادی چی زندگی گزاری اتھائی فوت ہے اور اتھاؤں دفن ہو گئے اگو انہاں دا بیٹا انہاں وقت ہجرت کی تھی سید احمد ابو یوسف دے بیٹے سید محمود ہجرت کی تھی لیکن انہاں عرب وچ ہجرت نہ کی تھی بلکہ عرب کل باہر ہجرت کی تھی بغداد کل ہجرت کی تھی تے بخارا ون پہنچے جیڑا اج دے موجودہ ملک ازبکستان دے وچ موجود ہے شہر بخارا بخارا دے وچ سید محمود پہنچے اتھا 5 پشتاں
تھوڑے بزرگاں دیاں تھوڑے آباء و اجداد دیاں بخارا دے وچ گزریاں. یعنی پہلی آمن والی ہستی جناب سید محمود دے بعد انہاں دے فرزند بھی اتھائیں رہے. انہاں دا نام ہے سید محمد ابو الفتح. او بھی بخارا دے وچ زندگی گزاری, بخارا چ ہی دفن ہوئی. ان دے بعد انہاں دے فرزند سید جعفر الثالث, او بھی انہاں بھی اتھائیں زندگی گزاری اور بخارا دے وچ دفن ہو گئے. اے میں اس گلو دسیندا پیاں کہ نال تھو کو قبراں بھی دسیندا پیاں کہ کتھاں بنیاں. دفن دا لفظ اس گلو استعمال کریندا پیاں نوجواناں واسطے. نعرہ حیدری. سید محمود, سید محمد ابو الفتح, سید جعفر الثالث. انہوں نے بعد اگلی ہستی ہے سید علی الموید. سید علی الموید بھی اپنی زندگی بڑے بھرپور انداز بخارج گزاری اور بڑیاں تبلیغات اور بڑا انہوں دا ایک سلسلہ ہے آستانہ. انہوں اگو پنجویں پشت بخارا دے بھی تھوڑے بزرگاں دی کیڑی آئی سید جلال الدین حیدر. اے جلال الدین حیدر او ہستی ہیں جیڑی بخارا تھوڑی پنجویں پشت ہے جب خواب دے وچ حضور سرور کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم خواب دے وچ زیارت کروائی اور حکم دیتا کہ تساں تبلیغ واسطے ہندوستان لگے ہوئے. اے او پہلی ہستی ہے جیڑی این سرزمین ہند تے پہنچیے نقوی بخاری خاندان دے جد آلہ سید جلال الدین حیدر بخاری. بخاری دا لفظ نال بخارا شہر دی وجہ تو لگدا ہے جیڑا اج تک اساں انہاں دی نسل انسان نال چلدا پے. وجہ سرکار دی نسبت ہے جڑیاں پنج پشتاں ساریاں بخارا گزریاں انہاں دی وجہ تو لفظ بخاری ہے. نسلاً نقوی شہر دے حساب نال بخاری. سمجھ گئے جوان میری عرض. اس بعد جلے جناب جلال الدین حیدر بخاری بخارا کو لتھا تشریف گنا ہے تو ایک بڑے طویل مضمون ہیں چونکہ سارے کو مجالس کی وجہ تو وقت مختصر ہے تو میں مختصراً یہ عرض کرے سا کہ سرکار دے 5 فرزندان ہیں جناب جلال الدین حیدر دے جنہاں دیاں اولاداں کچھ ہندی چ رہ گئیاں کچھ واپس بخارا چلیاں گئیاں. وہ ایک تفصیلی مضمون ہے لہذا میں وہ عرض اس وقت نہ کر سکتا. انہوں نے فرزندان چوں جلال الدین حیدر بخاری سرکار دے فرزندان جو ایک فرزند سید صدر الدین محمد غوث انہوں دی اولاد جیویں کہ انہوں دا مسکن ہے اچ شریف جڑا کہ بہاولپور ضلع دے وچ میلے موجود ہے. اتھا سادات دیاں ساریاں مزارات اور دربار موجود ہیں. اتھا اگلیاں کئی پشتاں گزریاں. میں ابتدائی پشتاں دی ساری تفصیل دس دیتی ہے. یہ جلال الدین حیدر بخاری دے بعد علی ہر پشت دی تفصیل اس گلو نہ دسیندا جو یہ تھوڑے علمی چی ہو سی تے نالے کسے موقع تے دس بھی دے سا تاکہ میں اپنے نتیجے تے پہنچا. تو سید صدر الدین محمد غوث ابن جلال الدین حیدر بخاری دی اولاد اچ شریف دے وچ رہی اور اچ شریف دے وچوں کوئی پشتاں بعد ایک بزرگ جناب سید قطب الدین جڑے تاریخی سید قطب شیر بخاری دے نام نال موسوم ہیں. اے او پہلی ہستی ہے جیڑی اچ شریف تو ہجرت کر کے تے بلوٹ پہنچے. انہاں دے والد جناب شاہ جنید بخاری دا مزار اچ شریف ہی چھے. اے پہلی پشتے ہی تھا جیڑی اچ شریف دے بعد سید شاہ جنید دا فرزند سید قطب شیر بخاری بلوٹ شریف ہی دفن. اگو میں سادات دا مختصر او ذکر کریں دا پیاں جیڑیاں ہستیاں جناب نال منصوب ہیں تاکہ نوجوانہ کوئی اور بزرگاں کوئی یہ معلومات مل ونی. ان دے بعد جناب قطب شیر دے 4 فرزندان ہن جنہاں جو سب تو معروف سید شاہ عبد الوہاب زود الانبیاء.
انہاں دی اولاد جو سب تو ایک معروف ہستی سید شاہ عبد الرحمن نوری، انہاں دے فرزندان اور انہاں دی اولاداں تو معروف ترین ہستی جناب پیر شاہ عیسیٰ قطال بخاری، جڑے کہیں تھوڑے واسطے کہیں تعارف دے محتاج نہیں وہ ہستی، اور انہاں دے بھائی جناب شاہ محمد داؤد، شاہ محمد داؤد دی اولادی میاں والی تو جن کے پنجابی چٹک تک پھیل گئے۔ پیر شاہ عیسیٰ دے 6 فرزندان ہن، 6 فرزندان چوں اپنی اپنی جھاڑتے ساری شخصیات بہت کامل ہن، لیکن ایک منفرد حیثیت ہے جناب سید عبد الباری، جڑے ایک فقیری دا لقب تخلص انہاں دا جن نال او موسوم ہن، او ہے حاجی امام بخاری، ٹھیک ہے۔ اور این دی وجہ تسمیہ بھی یہ ہے کہ جدوں او کربلا دی زیارت تے وینیاں سید عبد الباری پیر امیر حیدر دے والد اتنا کثرت نال طواف کرینیاں امام حسین دے مزار مبارک دا، حاجی امام بخاری یعنی امام حسین دا حاجی لقب پہ گیا سید، اے حاجی امام بخاری ہون دا اے لفظ دا وجہ اے ہے کہ اتنے کثرت نال طواف کرینیاں کربلا جدہ میں نے ہن، اتنی کثرت نال طواف ہوندا ہے کہ حاجی امام بخاری دا خطاب مل گیا۔ انہاں دی اولاد چوں سرکار امیر حیدر بادشاہ بڑی عظیم شخصیت گزرے، امیر حیدر بادشاہ اور انہاں دے بھائی انہاں دیاں تبلیغاں، انہاں دیاں خدمات ولایت امیر المومنین اور عزاداری امام حسین واسطے تاریخ گواہی دین دیئے، اور مورخین اور محققین تسلیم کرنے مجبور ہیں کہ انہاں مذہب حقہ واسطے کیا کچھ کیتا۔ بس ایک دور ہے جس ٹائم اتنا سرکار پیر شاہ عیسیٰ علیہ رحمت دا دور ہے بلوٹ شریف، اور بلوٹ شریف دے علاوہ اچ شریف دے وچ دور ہے سید محمد علی راجن بخاری دا، اور تاریخی طور تے اتنا بہت ساری گالی ہیں جڑیاں میں چھوڑیں گا پیا کہندا ہے موقع واسطے کہ اس وقت کہ کس بادشاہ دا دور ہے، کیڑے سن ہن، وقت کہیں لے کہیں جشن دے موقع تے وقت ملا تو میں ضرور رسے سا، لیکن او دور ہے جدہ تھوڑے شیعہ مذہب دی ایک بہت عظیم شخصیت جب وہ شہید ثالث دے لقب نال یاد کیتا ویندے، شہید ثالث قاضی سید نور اللہ شوستری ایران کو ہجرت کر کے ہندوستان ہی داخل تھے، اور جناب سخی علی راجن بخاری چونکہ اتنی کثرت نال اور کھلے عام عزاداری کرینے ہیں کہ حالات دے وجہ تو انہاں کو اچ شریف بہاول پوری جو ہجرت کر کے تے لیا آمنا پہ گیا جتھا ہوں سرکار دا مزار موجود ہے، اور سخی عبد الباری حاجی امام بخاری بھی بلوٹ جو ہجرت کر کے تے اٹک والے پاسے گئے تے مختلف علاقہ پڑاؤ کریں دے اخیر وہ ہزارہ پہنچے، ہزارہ انہوں ویلے کشمیر دا حصہ ہے، پترہ سمیت ہجرت کر کے اتھا لگے گئے۔ اس دے بعد سرکار اتھائیں ہی وقت گزارا اور اتھائیں ہی سرکار دی وفات ہوئی اور اتھائیں ہی دفن ہو گئے۔ سرکار دی اولاد ہن بھی کثرت نال اتھائیں آباد ہے، ضلع ایبٹ آباد، ہری پور، مانسیرا اور آزاد کشمیر بالخصوص مظفر آباد دے وچ اولاد سرکار دی کافی تعدادی موجود ہے، جنرل کثرت سرکار امیر حیدر بادشاہ دے بھائی سید نور حسینی دی اولاد آباد ہے، اور بڑیاں صاحب کمال ہستیاں سرکار نور حسینی دی اولادی چوہیاں، جن جو قابل ذکر لوگ سائیں دانا دریا اور سخی حبیب کلندر بادشاہ جائیں لوگ ہیں۔
الغرض بابے دی اجازت نال سرکار امیر حیدر واپس ہوئے. پہلے بلوڑ تشریف گنے، بلوڑ زیادہ وقت قیام نہ کیتا، مختلف جھائیاں تے پڑاؤ کیتے. ایک پہاڑ دے دامن پڑیالہ دے نال کچھ عرصہ اتھا بھی گزارا تے مقصد حیات انہاں دا آزاداری امام حسین ہے. اتھا کئی مشکلات پیش آئیاں، بعض لوگاں نال لڑائیاں بھی ہوئیاں، اور اتھا پہاڑ دے دامن انہاں ملنگاں اور مریداں یا قبراں بھی ہن جڑے آزاداری دے تحفظ واسطے آزاداری دشمن لوگاں نال جنگ وچ شہید تھے. الغرض سرکار اتھوں ہجرت فرمائی تے اتھاں آ کے ہی اس مقام تے پڑاؤ کیتا جڑے کو تساں ہن موضع امیر شاہ آدے آؤ. یہ سرکار دے نام نال امیر شاہ اتھاں پڑاؤ. انہوں جڑے سخی علی راجن بخاری ہیں وہ ایسی عظیم ہستی ہے کہ قاضی نور اللہ شوستری شہید ثالث جہی ہستی اون جے عالم مورخ محقق نے اپنی کتب تسلیم کیتا ہے کہ جس انداز سید علی راجن بخاری تقیہ ترک کر کے کھلم کھلا آزاداری کو فروغ دیتا ہی میں کہنے. اور تاریخ کی مختلف کتابیں ثابت ہے کہ سخی علی راجن بخاری اور شہید ثالث دے درمیان خط و کتابت چل گئی. اور اے روایت بھی سارے کل موجود ہے کہ جس ٹائم شہید ثالث نور اللہ شوستری کو دلی دے وچ شہید کیتا گیا تو سخی محمد علی راجن بخاری بن کے انہاں دا غسل و کفنی کیتا ہے، انہاں دا جنازہ بھی انہاں ہی پڑھا ہے، اور شہید ثالث کو دفنی سید علی راجن بخاری کیتا ہے. اور اتنا ہی بیا رشتہ ہم نسل ہم قبیلہ ہون دے نال نال، ہم عقیدہ ہون دے نال نال سخی عبد الباری حاجی امام بخاری اور سخی علی راجن دا اے ہے کہ سرکار حاجی امام بخاری دی جڑی زوجہ ہن پیر امیر حیدر بادشاہ دی والدہ وہ سخی محمد علی راجن دی سکی ہمشیرہ ہن. تو جب امیر شاہ پہنچ گئے سرکار تو سرکار دا آمد و رفت زیادہ تر راجن شاہ سے ہوں گی. اور سارے بزرگ فرمینے ہونے ہیں، اور میرے دادا میرے بزرگوار پیر سید چند شاہ بادشاہ فرمینے ہونے ہیں کہ ذی الحج محرم اور صفر 3 مہینے سرکار امیر حیدر بخاری تو امیر شاہ تو ون کے راجن شاہ دے وچ گزرے نے سرکار علی راجن کول. اور 8 ربیع الاول دی مجلس دے بعد وہ واپس آنے اور نال انہوں نے بیویاں بچے پردادار مرید ملنگ اور تساں جڑے غیر سادات لوگ کاٹھ گڑ دے واسی بیٹھے ہو تھوڑے پیو دا دے او بھی سرکار دے نال ہونے ہیں اٹھاں تے رہنے ہم 3 مہینے اتھا گزار کے تے ربیع الاول دی واپسی کریں. ٹھیک ہے، میں اپنی چونکہ یہ بڑے ایک لمبے قصے ہی لمبیاں کہانیاں ہی لیکن میں تو اتنا دسینا جتنا تھوڑے واسطے ضروری ہوندے یا یہ مختصر وقت میرے واسطے دسنا ممکن ہوندے. تو کیا ہویا آخر ہی کو وقت آیا جدہ سرکار علی راجن بادشاہ دنیا تو رحلت فرمائی. اگن پہلے چونکہ کربلا دے وچ بڑی ریاضت ہے امیر حیدر بخاری بادشاہ دی، فقر دے میدان وچ انہاں دی بڑی ریاضت ہے، نویں رنگ دیتے انہاں فقر کے حسینی کو. کربلا دے وچ انہاں ریاضت کی تھی. کربلا دے زوار دا بڑا مقام ہے لیکن سرکار امیر حیدر بخاری تو اتھا لمبے لمبے قیام کر کے ایک ایسی رسم جاری کی تھی کہ جنہوں مشک بھر کے فرات دوں اور مولا دے زائرین کو پانی پلین دے رہے سال ہر سال. بعض روایات ہے کہ 3 سال امیر حیدر بخاری دریائے فرات دا پانی زائرین امام حسین کو پلین دے رہے. آواز بلند تر سلوات. الغرض مولا دی تائید نال، مولا دی نصرت نال، مولا دے امر نال تے سخی علی راجن بادشاہ دے حکم نال انہاں امیر شاہ تو اٹھ کے اس نگری دی بنیاد رکھی اور اس مقام دی بنیاد رکھی جتھا تو سارے مومنین مومنات تشریف فرما. اس جا دی ایک خصوصی گال یہ ہے کہ یہ
زمین او خوش قسمت سر زمین ہے کہ سخی امیر حیدر بادشاہ تو بہت پہلے سرکار دے دادا سخی جناب پیر شاہی سقطال بخاری او بھی اس زمین تے آئے. مسکن تا جناب دا بھی لوٹ آئی میں تُسے جان دے ہو, گھر بھی اتھائی آئی, آستان بھی اتھائی آئی, مزارات بھی اتھائی بنے, لیکن سرکار پیر شاہی سا اتھا آنے اور انہاں دی چلہ گاہ ہے, انہاں دی عبادت گاہ ہے. کیڑی جا ہے جے کو اساں درگاہ لاتے ہیں. درگاہ لاتے ہی جا موجود ہے جیڑا مسلح جناب شاہی سقطال بخاری. یہ لفظ درگاہ بھی اسے جھات ہوئے کیونکہ درگاہ کے پیر فقیر دے آستانے کو آکھا بہن ہے. چونکہ سرکار دا مسلح ہے پیر شاہی سا بادشاہ دا اس گلوں جھا کو درگاہ دیا تے بعد اسے جھا کو درگاہ لا کھا. ہاں تے درگاہ لا دی جڑی وجہ تسمیہ ہے وہ اے وجہ. انہاں دے علاوہ اگلی پوچھ جڑی ہوئی پیر شاہ عیسیٰ دی اولاد ہی ایک بہت عظیم ہستی پیر سید عبد الرب بخاری, پیر حاجی امام بخاری دے بھائی. انہاں دا بھی اتھا مسکن رہیا, نہ صرف انہاں دا مسکن رہیا بلکہ جڑے قدیم لوگ ایک لفظ دہرانے ہن کہ 1.25 لکھ کنال کاٹ گڑ دی. یہ جڑی 1.25 لکھ کنال کاٹ گڑ دی ہے اور کم و بیش 1.25 لکھ کنال بلوٹ دی ہے. یہ ان وقت دے حکمرانہ ہدیتاً خانقاہاں واسطے فقراء کو پیش کرنے ہونے ہیں تاکہ اخراجات چل دے رامن, تبلیغات جاری رامن. بلوٹ دیا کرنو جاگیراں, کاٹ گڑ دیا جاگیراں, یہ وقت کہیں وقت واسطے چھوڑ دینے ہیں. وقت کہیں لکھ موقع ملا تو ضرور گال کرے سو کہ کیمیں آئیاں تے کیمیں انہوں دا حساب چلا. الغرض جیری کاٹ گڑ دی 1.25 لکھ کنال ہے اے جاگیر ہے سید عبد الرب بخاری ابن پیر شاہی سقطال بخاری. اس 1.25 لکھ کنال دی واحد مالک او بی بی ہے جڑی ہک دھی ہے جناب شاہ عبد الرب بخاری. واحد اولاد جناب عبد الرب بخاری دی ہک دھی ہے. ساری یہ زمین جاگیر 1,25,000 کنال دی تے پوریاں جاگیران دی وارث او بی بی ہے. اور چونکہ اے جاگیری سرکار ہے عبد الرب بخاری دی آئی تو انہاں دی آمد و رفت بھی ہوندی آئی, انہاں دا قیام ہی ہوندا آئی. اور اے ساری سامنے علی مسجد جیڑی ہے مسجد شاہ عبد الرب بخاری اے اس گل دی گواہ ہے کہ اتھا سرکار دی مسجد ہے اور سرکار دا قیام ہوندا ہے. اس دے بعد جناب پیر امیر حیدر بخاری دے جتنے بھائی ہن انہاں دی اپنے اپنے مقام تے بڑے خدمات ہیں. مذہب حقہ واسطے, ازاداری واسطے بڑی تبلیغ بھی کی تھی, ترویج بھی کی تھی. اور جناب امیر حیدر بخاری دی جڑی زوجہ ہن اوہ بی بی آئی انہاں دے چچا دی تھی جناب عبد الرب بخاری دی تھی. تو اے جڑی 1.25 لکھ کنال جے کو پیر امیر حیدر دیا دیں اے در حقیقت اون بی بی دی ہے جڑی شاہ عبد الرب دی تھی ہے. ٹھیک ہو گیا. تو اے سلسلے جاری ہوئے ازاداری دے. اور میں ایک جملہ سرکار دی اولاد دے متعلق آکے تے ایک فقر دے متعلق آکے اجازت منسا کہ سرکار دے امیر حیدر بخاری دے 3 فرزندان دا ذکر ہے. ایک فرزند سید عبد الستار, بے فرزند سید عبد الواحد اور تریجے فرزندن جنہاں دا اصل نا تہائی سید عبد الغفار, لیکن انہاں دا فقیری دا نا ہے بہوار شاہ بہوار. ٹھیک ہو گیا. اور او انتہائی بچپن لڑکپنی چھی فوت ہو گیا اجاں جوانی نن چڑھے, لیکن انہاں دی رنگت تے انہاں دے والان دی رنگت ایویں ہے کہ او بہت گھورے تے خوبصورت ہن اور انتہائی سفید رنگ ہے انہاں دا اور بڑیاں روشن اکھی ہن تے سنہرے وال ہن. این شکل دی وجہ تو لوگ انہاں کو آدھے ہیں بھورا شین. لفظ بھورا شین ہے نا, کیونکہ بھورا شین نہ تو نہیں ہوگا نا, بھورا شین انہاں دی شکل دی وجہ تو آکھا ہے.
یعنی جب اردو اگر ساری گل دور تک رہندی پئی ہوندی ہے تو بھورا شینکن مراد سنہری شیر، ٹھیک ہے. تو انہوں دی وفات ہو گئی امیر شاہ دے مقام تے اجاں سرکار ہن انہوں دی وفات ہو گئی. انہوں نے بھی بچپن ہی بڑیاں بڑیاں کرامات ہیں، وہ بھی کدیں ذکر انشاءاللہ اگر زندگی اور حالات موقع دیتے تو ضرور سرکار بھورا شین دے بہوار شاہ دے بھی ضرور سنے سمیں. لیکن سرکار دی وفات ہو گئی اور سرکار دی نسل دو فرزندان تو چلی، سید عبد الستار اور سید عبد الواحد، اور میرے دو بیٹان دی وجہ تو نسل چلی. انہاں دو دے نام دے دو چراغ سرکار دی حویلی دے اندر جڑے بلدے نے اون دے نام دے دو پتران دے نام. سبحان اللہ سبحان اللہ. اگو سرکار سید عبد الستار شاہ انہاں دے ترے فرزندان ہیں، سید عبد القادر، سید عبد العزیز اور سید عبد الغنی، سب کے پوترے امیر حیدر بخاری. اور دوجے پتر سید عبد الواحد دے، سید عبد الصمد، سید عبد الرحیم دے، سید عبد المالک. ہن میں مختصراً یہی گل دساں چاہتا کہ جڑے ہن جناب عبد الستار شاہ دے فرزند سید عبد القادر، او جد آلہ ہن کاٹھ گڑھ سادات جو سارے عزت شاہی سادات دے. سمجھ آگئی؟ سید عبد القادر عزت شاہی سادات دے جد آلہ. دوجی انہوں نے فرزندن سید عبد العزیز، سید عبد العزیز دی اولاد امیر شاہی سادات، کیونکہ اولاد امیر حیدر بخاری ہیں، تے کمال شاہی اور جلال شاہی. اے اولاد سید عبد العزیز، کمال شاہی، جلال شاہی اور امیر شاہی. سرکار دے بے جڑے فرزندن سید عبد الستار شاہ دے، سید عبد الغنی استاد صاحب، سید عبد الغنی دی اولاد اے جب سادے بھیرا جنہ کو اساں پیر خیل آتے ہیں، یہ پیر خیل برادری تے جڑے سید سادے کاٹھ گڑھ دے ٹانک ٹر گیا، یہ سارے پروفیسر نثار صفدر شاہ انہوں نے خاندان اور فیملیاں، یہ سارے اور پیر خیل اے اولادین سید عبد الغنی. ہن اگے جناب عبد الواحد، جناب عبد الواحد دے وڈے فرزند سید عبد الصمد. سید عبد الصمد دی اولاد ہو گئے باغ شاہی تے خیر شاہی. ٹھیک ہے جی، باغ شاہی اور خیر شاہی اے اولاد ان سید عبد الصمد دی. جڑے دوجے بھائی ہیں سید عبد الصمد دے سید عبد الرحیم، سید عبد الرحیم دی اولاد دے وچ سادات کاٹھ گڑھ دے جڑے خاندان ہیں او ہن باقر شاہی اور فتح شاہی تے ناد شاہی. باقر شاہی سارے کاٹھ گاڑی چاباد ہیں، فتح شاہی جڑے ہیں او تھوڑے جائیں کاٹھ گاڑی چاباد ہیں. زیادہ تر او اتو ہجرت کر کے ہری پور لگے گیا. ہری پوری جیڑا من کرا سارے والد صاحب اور دا نانے حالی گاؤں ہیں، ان دے وچ ادھی اولاد شاہ نور حسینی بادشاہ دیئے، ادھے فتح شاہی کاٹھ گڑی ہے. کوئی تو ہجرت کر کے لگے گیا، تھوڑے اتھا رہ گیا. ٹھیک ہو گیا. تے ناد شاہی، ناد شاہی سادے خوشرانے والے سادات دے علاوہ باقی ناد شاہی کچھ موضع ناد والا عیسیٰ خیل کچا میاں والی چا آباد ہیں تے کچھ خانے وال چکر ٹھتی وغیرہ تو آباد ہیں ناد شاہی. ٹھیک ہو گیا. ہون پیر امیر حیدر دا چھیواں پوترا سید عبد المالک. اے عبد المالک جڑا ہے یہ جناب سید عبد المالک دا ایک لقب ہے دولت شاہ. جڑے سارے دولت شاہی برادری ہے، دولت شاہی سادات نے سید عبد المالک دی اولاد. اے بھی دولت شاہی بھی کاٹھ گڑھ دے وچ تھوڑے آباد ہیں تے انہاں دیاں بھی بزرگاں ہجرتاں فرمائیاں. تے جی میں تساں بہتر جان دے ہو کہ دولت شاہی موضع نرکانی موضع سرگانی
نرکانی نا سرگانی ضلع لیا موضع سرگانی دے وچ آباد ہیں تے کچھ ضلع مظفر گڑھ علی پور دے وچ آباد ہیں انہوں ملنگ بیٹھے یہ آئے تو یہ ایک مختصر دیاں تعارف آئی کہ سرکار دے آبا و اجداد دے تے سرکار دیاں اولاداں دے بس میں ایک مختصر دیاں عرض کراں کہ سرکار امیر حیدر بخاری اول و آخر حسینی فقیر ہن. فقر ایک بڑا تفصیلی موضوع ہے لیکن مجالس دے پروگراموں دی وجہ تو میں کوئی زیادہ تفصیلی نہ لینا مگر میں اتنا عرض ضرور کرے سا کہ بہت سارے طبقات ملت دے وچ نویں تو نویں بندے ویندے نویں تو نویں بندے ویندے ہر آون والا بندہ کوئی اپنا نواں ہی خیال پیش کریں دے تے تشیع دا شیعیت دا کوئی نواں چہرہ پیش کریں دے تے کوئی اپنی ہی کینوس تے اپنی ہی پینٹنگ تیار کر کے آدھے بھئی این شیعہ ہونے لیکن کوئی دیویں آکھے وہ اندی مرضی ہے جیڑی تشریحی کریں دے تشیع دی سچ کون دے نال کوئی غرض نہیں جیڑا جیویں تشریح کریں دے اگر کہہ کوئی سوال پوچھنا چاہیے تو ان دے کول پوچھ کے ساری کو اپنی گال دا پتہ ایسا کہیں دی گال نہیں کریں ساری گال پیر امیر حیدر جو اساں دے حسینی فقیر ہیں تو فقر ہے کیا فقر اگر کوئی سمجھنا چاہتا ہے تو میرے کول مختصر وقت اتھوں زیادہ جامع تے مختصر تعریف فقر دی کوئی نہیں ہو سکتی کہ تُسا سب اہل علم حضرات بیٹھے ہو اور اتنے ازادار ہونے اور مورخ بھی ہونے ساری تاریخ بھی جاننے تُسا دور رسالت ماب اور دور امیر المومنین علی ابن ابی طالب دیکھ کی نو ان دے وچ مختلف شخصیات صحابہ کرام جتنے بھی ہیں جس مزاج دے جس قسم دے جس حیثیت دے صحابہ کرام ہیں انہاں سارا زندگیاں دا انہاں دے مزاجاں دا انہاں دے نظریات دا انہاں دے طرز عمل دا تسا مطالعہ کرو تاریخ ہر بندے دا ذکر انہاں دی تاریخ انہاں دی مزاج انہاں دی سیرت انہاں دا کردار انہاں دے کارنامے ہر کہندے موجود ہیں بس انہاں بے شمار لوگاں دے وچوں کچھ کردار ایسے ہی جڑے او روشن مینارے ہن فقراء واسطے کہ جڑے حسینی فقراء ہن انہاں ابتدائی صحابیاں دیاں باقیات اسا انہاں دے قطاراں دے پچھو ٹراں والے بڑے چھوٹے جائیں ہلکے پھلکے لوگ ہیں مگر ہیں انہاں قطاراں دے کیڑیاں قطار جناب سلمان فارسی جناب ابو ذر غفاری جناب مقداد بن اسود جناب مالک اشتر اور کئی ایجیں اس قبیل دے وہ عظیم لوگ اے ہن وہ فقیر فقر کہیں نلیک تے نکمے بندے دن کرن دا کم نہیں تے نن فقیر کوئی نلیک تے نشئی ہوتے یہ وقری گال ہے جو اگر ہی بندہ اپنا نا فقیر یا ملنگ رکھی ودا ہوئے تے نہ وہ فرائض و واجبات دا پتہ ہوئے نہ وہ نماز دا پتہ ہوئے نماز دا پتہ نہ ہوئے چھڑا وضو دا پتہ نہ ہوئے تو انہوں نے فقرات ذمہ دار نہیں اساں ذمہ دار لوگ ہیں اساں معلومات والے لوگ ہیں اساں دلائل نال گاہی کرانا لے لوگ ہیں اساں کہندے ہتھے پہ کے گالی مندے کڈانا لے خدا نہ خاصہ لوگ نہیں اے نظریاتی لوگ ہیں کیوں جھنجھلاہٹ دا غصے دا اشتیاق دا شکار دا وہ تھی جنہاں دے کوئی ماضی نہیں ہوتا جنہاں کوئی اپنے وجود اور اپنے نظریات کو ثابت کرانا واسطے دلائل نہیں ہوتے جنہاں کثیر تعداد دلائل ہوئے جنہاں کل صدیاں تے مشتمل روایات ہوئے وہ کیوں مشتعل تھی میں بس مختصراً میں یاد کیا کہ ہر دور دے وچ سلمان فارسی جائیں کردار بن دے رہے ہر امام دے نال بن دے رہے اور مختصراً ایک جملہ میں کو آکھن دی اجازت دے سو کہ جنہاں مدائن دا گورنر بنا کے بھیجا جناب سلمان فارسی کو نبی مولا امیر المومنین علیہ السلام اور وقت ہی او آیا وقت کہ جناب دی وفات دا وقت آیا
تے جیڑا بندہ نال خادم ہے مسجد دے وچ رہائش ہے، میں واقعے کو بہت مختصر پیا کریں، او کو جناب سلمان فارسی آدن میں مردہ پیاں میرے مرن دے بعد مسجد دا دروازہ اندروں بند کریں چا یہ تک علی ابن ابی طالب میرا مولا نہ آوے دروازہ نہ حسب حکم جناب سلمان فارسی دی وفات دے بعد انہاں دا میت مسجد ہی رکھ کے خادم نے اندروں دروازہ بند کر کے کنڈی لا لی تھی اور انتظار کرن لگ گیا۔ خادم کو محسوس ہویا کہ رات دھم دی پئی، گھبرا گیا کہ ہونے نمازی آوے سن وہ اکسن رات دا سادہ گورنر مقرر کی تائی مولائی کو رات دا گورنر مر گئے تین سب دسی نہیں تین کو کنڈیاں لا رکھیاں تے مولا علی بھی نہیں آندے وسیعتی نہ کر دیتی ہے مولا علی کوفہ چین اسا مدائن بیٹھے ہیں وہ خود روایت کریں گے اس شخص کے ایک ہلکی جیں نفیس جیں دستک تھی میں جلدی نہ دروازہ کھولا امیر المومنین اندر ہے میرے تے سلام کیتا جی میرے تے سلام کیتا جناب سلمان دی میت پئی سلمان ہوں میں کیا آخا بھائی کنا تے آواز پئی آخڑا پوسی کنا تے آواز پئی وہ تو فوت ہو چکے ہیں اور بندہ دے میں حیران رہ گیا کہ ایک دم جناب سلمان فارسی اٹھیں یا کہنے السلام علیکہ یا امیر المومنین مولا کہے علیکہ السلام اگلا جملہ مولا فرمائے کمال دا جملہ ہے اے فقر ہے قاسم فقیر اے فقر ہے مولا فرمائے کہ اے سلمان اپنے آپ تے موت کو طاری کر سبحان اللہ یعنی اختیار ہے ان شخص کو چاہے تو مرے چاہے تو زندہ تھی بنے چاہے تو دوبارہ مر بنے اور وقت امام جعفر صادق علیہ السلام نے ایک صحابی فضیل ابن یسار نہ یاد رکھے فضیل ابن یسار انہوں دی وفات تھی گئی مولا اپنے دو صحابیوں کو آکھے انہا غسل و کفن کر وہ جے لوگوں کو غسل دیون لگے دو صحابی وہ تھوڑی دیری گھبرا کے بہر آ گئے مولا کو مخاطب کر کے آدھیں بھئی یا مولا اے فضیل ابن یسار واقعی فوت ہو چکے مولا فرمائے کیا تُسے سمجھیں دے ہو کہ میں زندہ بندے دے غسل واسطے تھوک واقع میں نہیں مولا او تو سکو دسیندہ آئی کہ غسل کی میں لیویں پہ ابو مولا امام جعفر صادق علیہ السلام ایک جملہ فرمائے مولا فرمائے ان کے میری گل یاد رکھے فضیل ابن یسار کو میرے نال اوہ نسبت ہے جیڑی نسبت رسول اللہ اور علی ابن ابی طالب نال سلمان فارسی کو مطلب مولا دے فرمان نال اور اس واقعی نال ثابت تھی کہ ہر دوری سلمان پیدا تھینے ہیں تو اے جیڑا فقر ہے امیر حیدر بخاری دا فقر ہے جو فقر ہے بلوٹ ہے جیڑے انہاں دے آباؤ اجداد دا فقر ہے جیڑا انہاں دی نسل ہی چلدا پہ انہاں دے مریدین ہی چلدا پہ اور انشاءاللہ تا ظہور امام چلسی رہندا اے فقر سلمان فارسی دا فقر ہے اے ابو ذر غفاری دا فقر ہے اے فضیل ابن یسار دا فقر ہے اور اے ہرسمان دا فقر ہے اے ہر امام دے صحابی دا فقر ہے تو اے مختصر جی تعریف ہے مولا تو کو جزائے خیر دے میں ایک جملہ اکثر میں کوئی طویل مجلس تا نہ پڑھتا کہ میرا انداز بھی ہو نہیں لیکن میں ایک اون شہید دا ذکر ایک سطر آپ کے دعا کرے صاحب جڑے شہید دا ذکر نہیں تھی دا کدیں نہیں مگر تاریخ کوئی ایسی تاریخ نہیں کوئی ایسی مقتل دی کتاب نہیں اہل علم حضرات بیٹھے کوئی ایسی مقتل دی کتاب نہیں جن دے وچوں شہید دا ذکر نہ ہوئے ہاں ساجیاں محفلیں نہیں کیا شہید ہے محرم دے دین 8 محرم دی رات 10 محرم 61 ہجری جدہ دیگر ویلے مظلوم اکلہ رہ گئے جدہ سب یار انصار بھرا پتر مارے گئے جلے مظلوم ٹپے تے لہ بیٹھے تے جدہ مظلوم نے اپنا استغاثہ بلند کی تے مولا فرمائن کہ حل من ناصر ینصرنا ازادارو بہتر جان دے ہو مولا دے ازادارو کہ مولا دیاں اے صدامہ جڑیاں ہن حل من ناصر ینصرنا کہ مولا دیاں این پکار تے فرشتے بھی نازل ہوئیں انہاں بھی نصرت دی پیشکش کی تھی
قوم جنات بھی حاضر ہوئے، مگر اس وقت مولا دے انصار ختم ہو چکے ہیں، کوئی ناصر باقی نہیں رہ گیا۔ اگر کوئی ناصر موجود ہن تو اوے ہن جڑے پردے دے اندر کھڑے ہیں۔ جدہ مولا مسلسل پکار کی ہے، مولا کوئی ایک واری حل من ناصر نہیں آکھا، مولا بڑی دیر حقلاں مرے دے رہے ہیں، حقلاں مرے دے رہے ہیں، حل من ناصر ینصرنا، حل من ناصر۔ لشکر اشقیاء تک کے نصرت کرنی ہی مولا دی، مگر مولا دیاں انہاں حقلاں نال، مولا دیاں انہاں پکاراں نال، کوئی ہے مددگار، کوئی ہے میرا مددگار، کوئی ہے میرا مددگار۔ اے آوازاں جنہ خیام وچ پہنچی ہیں نا تے بیبیاں دے وچ بڑا اضطراب پیدا تھی، اور جناب شریکت الحسین سلام اللہ علیہ بھیرا دیاں حقلاں سن کے اتنے بے چین ہوئے، تاریخ دی اتنے بے چین ہیں کہ بی بی بے اختیار ہر خیمے دے وچ دوڑے، ہر خیمے دے وچ دوڑے، اور ایویں مولا حقل مرے نے ان کہ حل من ناصر ینصرنا، بی بی خیام وچ ہک خیمے دے وچ ون کے آدیاں، سنتے پے ہو میرے بھرا دی حق، سنتے پے ہو آوازاں، میرا بھرا مدد واسطے سریندا بیٹھے، کوئی ہے جڑا میرے بھرا دی مدد کو ونجے۔ آخر وہ ویلا آیا کہ بیبیاں مجبور ہو کے پاک سین دے اگو آئیاں اور ہتھ بن کے عرض کی تھی کہ پاک بی بی سارے کل تو کچھ نہیں رہ گیا، اگر تو امر کر تو اسا میدان جنگی جونجن کو تیار ہیں، تیرے حکم نہ تیرے بھرا دی نصرت کرن کو تیار ہے۔ بی بی فرمایا نہیں، تھوڑے جہاد دیاں بڑیاں منزلہ اگو پئیاں، تسا میدان جنگی چ نہیں آئی۔ بی بی دی یہ پکار سن کے جناب امام سجاد علیہ السلام بستر بیماری تو اٹھے، تڑپ کے اٹھے اور عرض کی تھی کہ پھپھی اتنی بے چینی نال میرا بابا میدانی جھکلا مرین دے، تسا خیامی جھکلا مرین دے ہو، بابا تا حکم لے گے کہ میں منجنا نہیں، ولوی اگر تسا آدھے ہو تو میں حاضر ہوں۔ سین فرمائے نہیں سجاد بچڑا تیرے اگو بھی بڑے جہاد دے میدان میں۔ اس موقع تے مولا تاریخی موجود ہے کہ مولا فرمائے چلو میں حاضر ہوں پھپھی، مگر اے میرے بچڑے باقر کو بھیج دے میدان۔ سین فرمائے کہ سجاد بچڑا میں تیرے بابے نال وعدہ کیتا آئی تساں دو دی جان دے تحفظ دا، تساں او امانت ہو جے کو میں سارے محاذہ تو بچا کے بن کے ماں دی قبر تک جینا نے بنے۔ بس اس موقع تے جلے مسلسل مولا دیاں آوازاں دوبارہ بلند ہوئی ہیں کہ حل من ناصر ینصرنا، اچانک ایک بی بی خیمے چو نکلے، ایک کون بی بی؟ جناب امیر مسلم علیہ السلام دے ایک بھائی ابو سعید، اے ناوی مومنین گھٹ سنا ہو سی، اے بھی تاریخ دے واقعات ہیں، اے بھی کربلا دے واقعات ہیں، اے ہی روز عاشور دے واقعات ہیں جڑے تو سنو جانا۔ جناب ابو سعید امیر مسلم دے بھائی ہیں، انہاں دی بیوی این اور جناب شریکت الحسین دے سامنے آ کے آتے ہیں اے بچہ حاضر ایو بچ گئے، اولاد اکیلی چون ایو بچہ بچ گئی ہے، باقی تھوڑے بھرا تو سب قربان ہو گئی ہے اولاد اکیل۔ وہ بچہ جنگ دے قابل لائی اور آزاداران امام حسین دی اس وقت کتنی غربت ہے اور بی بی تے کتنی مظلومیت ہے بھرا دیا حقلان دی وجہ تو کہ سارے اہل بیت دے بچوں کو بچاوان والی بی بی، صحابیاں دے بچوں کو تحفظ دیوان والی بی بی، اچانک بی بی عجیب فیصلہ کیتے، وہ چھوٹا بچہ جناب ابو سعید دا امیر مسلم دے بھرا دا امیر مسلم دا بھتیجا تھئیے جیڑی کربلا روز عاشور روکن پہلے ایک کم نہیں ہویا۔ بی بی وہ بچہ کی دے، بی بی دوڑ کے خیمج گئے، دبرو قاتل صندوق کھولے، بی بی تلواری دے دیں، ایک چینن دوجی چینن او رکھ چھوڑے دیں دوجی چینن،
جناب ام کلثوم عرض کرنے کو اندازہ تھی ہے کہ اے بچہ اے تلوار چاہ گئی سی. بی بی نے محمد بن ابو سعید دے ہتھیں تلوار دیتی ہے. بی بی آخری کنات تک آ پائیں. بی بی اس بچے کو زمین کربلا تے چھوڑے ایویں کنات کو روانہ کر کے علی دی دیا کہ نصر من اللہ و فتح قریب. ایک چند سال دے بچے واسطے بی بی آدھے پہ اور مقاتل دیاں کتاباں لکھ دیاں کہ محمد بن ابو سعید دوڑے او پاسے جیڑے پاسے مولا حقلہ بیٹھے مرینے ہیں اور بہت چھوٹا بچہ ہے. میں کہ عرض کرا کہ او کیویں پہنچا ہو سی وہ بچہ مولا حسین تک. لشکر ٹبے کو گھیرن لگ گئے ہیں, قاتل جمع ہون لگ گئے ہیں, پتہ نہیں کیویں رستے بڑھیندا او پیدل بھجدا بچہ گھوڑا چو گزردا سپاہیاں چو گزردا امام حسین دے ون پہنچے. اور کمال استقامت اتنی صغیر سنی اور چھوٹے ہون دے باوجود جیویں وہ بچہ تلوار گھن کے چڑھے نا ٹبے تے بڑے اعتماد نہ لوں امام حسین کو دیکھا کہ السلام علیکہ یبن رسول اللہ. اور تاریخ دیاں کتاباں مومنو یاد رکھے اے میں اکثر ہی کہا تک فراموش کردہ واقعات اے واقعات دا ذکر نہیں تھیندا. اے او کم سن بچے اولاد عقیل دا آخری شہید اور روز عاشور امام حسین دا آخری شہیدی یہ بعد ہے. کافی دیر تک جڑے تساں مولا دی شہادت دے واقعات ہی پڑھ دے ہو کہ 9 قاتل بھیجے گئے اور وہ واپس آئے. سنان بن انس گیا, خولی ملعون گیا, حسین بن نمیر گیا, ویندے رہے آخر شمر شے گیا. یقین کرو تاریخ کے مقاتل دے بھی لکھو ہے کہ ایک کم سن بچہ جیڑا قاتل ویندا او کو امام حسین کو دور رکھتا. کافی دیر گزر گئی کہ ایک کہیں قاتل کو امام حسین دے قریب نہیں بنجان دیندا. اے آخری وقت دا بڑا ایک عظیم کردار ہے جہاں دا ذکر نہیں تھی. آخر اتنے اس صغیر سن کم سن بچے کو تنگ آ گئے کہ شمر ملعون نے ہرمل کو آقا کہ جنگ مک گئی ہے کربلا دی, بس آخری کم رہ گئے کہ مظلوم دا سر جدا کرنا ہے. اور تھوڑے کو ایک بنو ہاشم دا چھوٹا بال او تھا کو حسین دے قریب نہیں منجان دے دا. تو ازاداران حسین اے محمد بن ابو سعید بن عقیل امام حسین دے سامنے آ کے کھڑے ہو گئے, دفاع کریں دے ہوئے. اور ملعون ہرمل اللہ دی بے شمار لعنت ہو کمان ایک تیر پائے اور جینے شہزادہ علی اصغر علیہ السلام تے تیر چلایا. محمد بن ابو سعید بن عقیل تے اوہیں ہی کہ تیر چلے جیڑا آ کے شہزادے کو گردے نہیں چل گئے. جیویں تیر گردے نہیں چل گئے شہزادہ ایویں کنڈ دے باہر جو جھڑے نا تے پچھو امام حسین بیٹھے نہیں میں امام حسین دے ہتھاں تے جیویں امام حسین دے ہتھاں تے آئے تے شہزادے نے اللہ کو دم دیتے. اور امام حسین علیہ السلام میں بچے تو دیکھ کے فرمائے سلام ہوئے میرے چاچے عقیل کے, سلام ہوئے مسلم ابن عقیل تے, سلام ہوئے عقیل دی ساری نسل تے, سلام ہوئے اے محمد بن ابو سعید تیرے تے. اللہم صلی علی محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آلہ فی هذه الساعة وفي كل ساعة ولي وحافظ وقائد وناصر ودليل معين حتى تسكنه أرزقك وتمتعه فيها ترجع. اللهم صل على محمد. یا مالک بحق محمد و آل محمد, بحق شہداء کربلا و اسیران شام, بحق امام زمانہ علیہ السلام, تمام مومنین مومنات دا ٹورایا اس بارگاہ دے وچ قبول و منظور فرما.